الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله پہچان نہ ہو دی پہچان بچتا کہیں رب وچ جے زہرا دال دال نہ ہوندا تے وے کون اذان یا کعبے تے توجہ ہے یار تے وے کون اذان شکلایا دل نہ بچدیاں جے سائیں لج پال نہ ہوندا ساجا شکلایا دل نہ بچدیاں جے سائیں لج پال نہ ہوندا ہمیں جے جے وتے گناہ کرے دے ہیں شکلا سلامت بیٹھے وے استاد صاحب کو پوچھائے جا کچھ نبیاں دا امتا غلط کم جو کریں دے ہاں متھے تے لکھی جویندا پھر نہ سکدے ہاں چوکاٹ تے لکھی جویندا پھر نہ سکدے ہاں آپا گریبان چھاتے پاؤں اسا کیا ود کریں دے ہیں اونچے ویلے گناہ کرتے اونچے ویلے پھر ویندے آئے شکل تا نہیں تبدیل ہوئے کیوں نہیں چھئی اے سیدا کرم اے سیدا کرم رہ کے سادہ بھرم اے بیمار دا شکلا بچا چھوڑنی اے سیدا کرم جدا حضور دا عاشق پکا تے سچا یہ دنیا تو رخصت تھی سی کل قیامت لے جانے جہنم نال مخاطب ہو سی کی میں مخاطب ہو سی ناشاں مار شولے مار آندرا تو لکھ میزان تے سائیں آقا من دے جدا کلمہ جگتے پڑھدا ہم میں کو اوندے نال علاون دے میں آمر واقعی لاون دے
چھٹ ویسا پاک درود والی پر جی سرکار کو پاوڑے اے سیدہ کرم رہ کے سادہ بھرم کہیں دیکھیں لے نا کتا کر بیٹھائیں اللہ صحیح فرمائے بھا میں آنکھ نال دیکھے میں پردہ دیتی گھڑا تو ونڈا آگے میں کنے توجہ ہے یار بھا میں دیکھ بھی نہیں تو ہوں دا عیب کا جیسے کل کیا مطلع جارے میں تیرے عیب کا جیسے بیٹھے ہوئے یار نہ کتا کرو میں اے سیدہ کرم سنو جا اے کلو نفس آفرمان خدا بے فرمان دے بارے کیا سوچی تیرا روز بروز جو تھینا پے بے نقصان دے بارے کیا سوچی اچھو میلا لگنے محشر بچے اے میدان دبارے کیا سوچی دیکھو غیبت گلا نہیں بھلدا اے قرآن دبارے کیا سوچے